الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی قابل عزت دوستوں، بزرگوں، محض مخلص موحد ساتھیوں، پچھلے جمعۃ المبارک دے بیان وچ تھوڑی خدمت دے اندر یہ عرض کیتا ہے کہ قیامت دے دن مختلف گروہ آتے جماعتاں انہاں دی حالت مختلف ہونی ہے. اللہ دے حضور اللہ دی عدالت وچ جس ویلے مختلف لوگاں دی حاضری ہونی ہے تا اس وقت مختلف جماعتاں مختلف گروہ ہونے ہیں. ہر کسے اپنے عمل دے مطابق اللہ دے دربار وچ حاضری دینی ہے. اس وچوں سورۃ النبا دی آیت تلاوت کیتی ہے
اللہ نے فرمایا دن فیصلے دے میری عدالت وچ مختلف گروہ حاضر تھی سن، مختلف جماعتاں پیش ہو سن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس آیت دی تفصیل اور وضاحت فرمائی، اور اس وچوں آپ نے فرمایا کہ پہلا جڑا گروہ ہونا ہے اللہ دی عدالت وچ پیش تھیونا ہے، اس گروہ دے ہاتھ لولے ہو سن تے پیر لنگڑے ہو سن۔ جس ویلے آمنہ دے نال صلی اللہ علیہ وسلم نے اے فرمایا تا صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین نے پوچھا اللہ دے محبوب ایک کیڑے لوگ ہو سن؟ امام الانبیاء محبوب کبریاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اللہ دی عدالت وچ لولے تے لنگڑے تھی کہ ویندے پین، اے او لوگ ہو سن جڑے پڑوسیاں ہمسایاں تے گوانڈیاں نو تکلیف پہنچے دے ہن، ظلم اتے زیادتیاں کری دے ہن، انہاں دا حق دبا چھوڑی دے ہن، اے او لوگ اس حالت نال اللہ دی عدالت پیش ہو سن۔ اے ایک گروہ ذکر کیتا ہے۔ آج دے سبق دے اندر میں تھوڑی خدمت وچ دوسرا گروہ بیان کرنا ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوسرا گروہ جڑا قیامت دے دن اللہ دی عدالت وچ ویسی، دوسرا لشکر، دوسری جماعت، او انسان علی شکل لے کے نہ ویسے، بلکہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا حیوان علی انہاں دی شکل آنی ہے، مختلف حیوانات دے وچ اللہ انہاں نو تبدیل کر کے چیخ دے ہوئے، چلان دے ہوئے، رون دے ہوئے اللہ دی عدالت پیش تھی سن۔ باقی شکل انسان علی چہرہ اللہ تبدیل کرنے سے ذلیل تے خوار تھی کہ اللہ دی عدالت جا رہے ہیں، لیٹے تو چلا مچھا ذلیل اور خوار تھی کہ ذلت نال، خواری نال، شرمساری نال اللہ دی عدالت حاضری ہے، ٹھیک ہے، ذلیل ہو کے اللہ دی عدالت جا رہے ہیں، اللہ انہوں دیا شکلہ خوبصورت واپس کر کے حیوانالیاں شکلہ دیسی، حیوانات دیا طرح آوازہ کر سن، چیخ سن، چلا سن، تے اللہ دی عدالت پیش نہ ہونے ہیں۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جڑے ویلے اللہ دے نبی دا اے فرمان سنا، کم گئے پوچھا اللہ دے محبوب کیڑے لوگ ہیں؟ ہن اے جواب سنو، ساری کائنات دے سردار سچیاں دے سچے امام الانبیاء محبوب کبریاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے گروہ تے لشکر جڑا حیوان والی شکل گھن کے اللہ دی عدالت وچ ویسن، اے او لوگ ہوسن جڑے نمازاں دے وچ سستی کرن والے لوگ ہیں۔ پکاؤ ذرا سبق، قرآن دی آیت ہوئے کہانی سمجھ کے نہیں سننی، اللہ دے نبی دا فرمان عالی شان ہوئے قصہ سمجھ کے نہیں سننا، اس نیت نال سننا ہے کہ اللہ دا قرآن ہوئے یا نبی دا سچا فرمان ہوئے میں اپنے دل دو تے لکھ کے تے وقت عمل بھی کرے سا، اس ارادے نال سننا، من کے تے وقت عمل دے ارادے نال سننا، اے ضروری ہے، ایمان رکھنا ضروری ہے۔ پہلے دور تے جڑے آپ علیہ السلام دے زمانے تے جڑے مشرک ہن، اللہ دا نبی جڑے ویلے قرآن دا بیان کرے نہا او کیا دے ہم ان ہازا الا اساطیر الاولین، اے قرآن تا پہلے لوگوں یا کہانیاں جویں بندے کسے شروع کریں دیں، ایک زبان دی چس ہوندی ہے، وقتی طور تے قصہ کیتا تے وقت ختم، او مشرک آتے ہیں قرآن انجار کہانی ہے، وقتی طور تے اس نو بیان کر چھوڑو، لذت آگی سن کی تے وقت بھلا چھوڑا، قصہ نہیں سمجھنا، اس نو کہانی نہیں سمجھنا، بلکہ قرآن تے حدیث نو اس نظریے نال سننا چاہیے کہ اے میری ہدایت ہے،
یہ میرا ایمان ہے۔ ایمان بڑسی اس کتاب نال ہدایت میرے واسطے قرآن حدیث ہے، اس ارادے نال کہ میں عمل کرے سا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے کہ فرمایا ایک کیڑے لوگ ہو سن جنہ دیا شکلہ اللہ حیوان آلیاں تے جانور آلیاں بڑا چھوڑے سی، ان چار اللہ دے دربار پیش تھی سن، ایک کیڑے لوگ ہو سن جڑے نمازہ وچ سستی کری دیا، اکا چکا چھوڑی، وقت تے نہ پڑی، کائی پڑی تے کائی نہ پڑی، اے او لوگ ہیں۔ سنو اللہ دا قرآن فرمایا ارائیت الذی یکذب بالدین، بھلا او بندہ تویک جڑا انصاف دے نہیں کو نہیں منیندہ، اے جہان مٹھا تے اگلا کہنا نٹھا، اتھائی کھاندے پیندے کھاندے پیندے ہیں تے جیندے مرتے ہیں، بس اٹھی وڑا نموتو و نحیا، انہیں کھاندے راسوں تے پیندے راسوں تے پیدا تھیندے راسوں تے مرتے راسوں، اگا حساب کتاب جزا سزا کونی۔ ارائیت الذی، کیا تو نہیں نٹھاؤ بندے کو، الذی یکذب بالدین، جڑا جزا سزا نہیں منیندہ، دین جزا سزا نہیں منیندہ، جھٹلا چھوڑیندے۔ فَذَلِكَ الَّذِي يَدُعُّ الْيَتِيمَ، بوئے تے یتیم آونے تھکے دے کے واپس کریندے، محتاج دا غریب دا خیال نہیں کریندہ، دکھی دا خیال نہیں کریندہ، غریب دا لحاظ کونی، فقیر دا لحاظ کونی۔ وَلَا يَحُضُّ عَلَىٰ طَعَامِ الْمِسْكِينِ، مسکین بندے دا خیال کونی، نہ آپ خیال کریندے نہ دوجھے بندے کو وصیت کریندے، بے مسکین بندے نال چنگا سلوک کرو، نہ ترغیب نہ دعوت۔ اگوں تے اللہ کریم نے فرمایا، جرا میں سبق بیان کرنے لگا ہوں توجہ کرائے، اللہ کریم نے فرمایا فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ، اللہ فرماتا ہے نمازیاں واسطے ویل ہلاکت بربادی، فَوَيْلٌ تَوَيْلِ تیرے بندے الذین ہم عن صلاتہم ساہون، جڑے لوگ اپنیاں نمازاں تو غافل تے بے پرواہن، نماز کے ہیں نا غفلت تے سستی، نماز دی کوئی پرواہ نہیں، اذان تھی دی پئیے کوئی پرواہ نہیں، نماز دا ٹائم تھی گے کوئی پرواہ نہیں، دنیا دے کام میں کھڑے اذان تھی دی پئیے سنو کوئی خیال نہیں آیا، میاں ستا رہ گیا اذان تھی دی پئیے، نماز دا ٹائم شروع تھی گیا کوئی پرواہ نہیں۔ اللہ کریم نے فرمایا فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ، ایو جائے نمازیاں استے ویل، ایو جائے نمازیاں استے ویل، توجہ کرائے کہرے نمازی الذین ہم عن صلاتہم ساہون، جڑے نمازاں وچ سستی کریندے، کئی پڑھی نماز تے کئی نہ پڑھی، وقت چکا کے پڑھی یا آخری وقت جو پڑھی، نماز با جماعت لحاظ دے تمام کوئی نہیں کیتا، نماز دنیا دے کم دے پچھوں قضا کر چھوڑی۔ اللہ فرماتا ہے نماز چا غفلت کرنا لے بندے، نماز دے اندر سستی کرنا لے بندے، انہاں واسطے ویلن کیڑی شے ہے
ویل امام الانبیاء محبوب کبریا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ویل کیڑی چیز ہے؟ آپ نے فرمایا ویل جہنم دے اندر ایک وادی، مختلف طبقے جہنم دے، دوزخ دے اندر ویل ایک وادی دانا ہے، اتنی گندی تے سخت وادی جو اللہ دے نبی فرمایا اس وادی کو لو جہنم 70,000 دفعہ ایک دہاڑے چ پناہ مگدی۔ اللہ حفاظت فرماوے۔ اللہ نے فرمایا نماز وچوں سستی کرنا لے بندے اکا قضا کر چھوڑی، کئی پڑھی تے کئی نہ پڑھی، وقت چکا کے پڑھی، جماعت لحاظ نہ کیتا، نماز دے اندر سستی کرنا والے بندے اللہ فرماتے انہاں واسطے ویل جہنم دی وادی۔ چھوٹی گئی دنیا دی مصروفیت یا غفلت آ گئی، نماز نو ویندا کیتا، نماز جو سستی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیرے نماز جو سستی کری دے ہیں قیامت نہیں اللہ دی عدالت کنیار پیش تھی سن اللہ انہاں کو جنورالی شکل تبدیل کر چھوڑے سی۔ حدیث پاک سنو، محبوب کبریا صلی اللہ علیہ وسلم نے فرمایا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا انسان اپنے واسطے آگ کھڑا بھڑکیں دے، ایک دفعہ فرمایا دوسری دفعہ فرمایا اپنے واسطے انسان آگ کھڑا بھڑکیں دے، جی میں بندہ تنور والے لکڑیاں سٹے سی آگ بھڑک اٹھ سی۔ امام الانبیاء محبوب کبریا صلی اللہ علیہ وسلم نے فرمایا انسان اپنے واسطے آگ ودا بھڑکیں دے، انسان اپنے واسطے آگ ودا بھڑکیں دے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین حیران تھی گئے انسان اپنے واسطے کنے آگ بھڑکا سکتا ہے؟ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم گل سمجھ نہیں آئی، بندہ اپنے واسطے کنے آگ ودا بھڑکتا ہے؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے ویلے بندہ گناہ کرے اللہ دوزخ دی اگ نوں بھڑکا چھوڑی دے۔ ایک گناہ کیتا س دوجا گناہ کیتا س جیویں جیویں بندہ گناہ کریندا رہے جھوٹ بولس اگ جہنم دی بھڑکن لگ گئی، غیبت کیتی س اگ جہنم دی بھڑکن لگ گئی، چوری کیتی س اپنے واسطے جہنم دی اگ نوں بھڑکا چھوڑا س، زنا کیتا س چغل خوری کیتی س، اس واسطے دنیا چ جڑے جڑے گناہ کریندا جوا کھیٹس شراب پیتس اللہ دے محبوب نے فرمایا انسان جڑا دنیا تے گناہ کریندا رہندا ہے اللہ اس دے بدلے دوزخ دی اگ نوں بھڑکدا رہندا ہے۔ تے گناہ کرنا اپنی اگ نوں آپ بھڑکاون والی گل ہے نا، کیونکہ جہنم دی اگ دا بالن گناہ ہے، گناہ تے لکڑیاں نہیں سڑنیاں، اتھے دنیا تے اگ نو بھڑکاونا ہوئے لکڑیاں سکیاں سٹو تے اگ بھڑک اٹھ دیئے، جہنم دی اگ دا بالن اے لکڑیاں نہیں ہوڑیاں، بندے تے بندہ دے گناہ ہوڑے۔ امام الانبیاء نے فرمایا بندہ اتھے گناہ کریں دے تا سمجھو اپنی اگ آپ کھڑا بھڑکیں دے۔ اللہ دے سونے محبوب مدنی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا وقت صبح دی نماز دا ٹائم تھی دے بندہ اٹھی کے اللہ دے گھر جا کے نماز پڑھ دے، اللہ کریم ان دے گناہاں دی بھڑکائی ہوئی اگ نوں بجھا چھڑی دے، گناہ مٹ گئے مک گئے صاف تھی گئے اگ بجھ گئی۔ وقت صبح تو بعد
تجارت زمیندار اپنے کاروبار بندہ نکل ویندے اس وچ بندے کولوں گناہ تھی دے رہندے زبان تو گناہ تھی گئے ہاتھ تو گناہ تھی گئے دل دے ارادے نال گناہ تھی گئے پیر نال گناہ تھی گئے وقت جڑے ویلے پیشی دی نماز دا ٹائم تھی دے بندہ اٹھی کے نماز پڑھ دے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا صبح دی نماز صبح زور دی نماز تک جتنے بندے دے گناہ تھے گناہاں دے ذریعے بندے جہنم دی اگ نوں بھڑکا دیتا وقت پیشی دی نماز پڑھیے اللہ کریم پیشی دی نماز پڑھن دے نال گناہاں دی وجہ تو جہنم دی بھڑکائی ہوئی اگ نوں بجھا چھوڑی دین نماز دی برکت ہے اے نماز جہنم دی اگ نوں بھڑکا بجھا سکدی ہے گناہ بھڑکا چھوڑی دین تے نماز بجھا چھوڑی دی ہے وقت پیشی دی نماز تو بعد وقت بندہ پڑے کم میں چلا گیا انسان جو ہے غلطی دے گناہ تھی گئے خطا تے لغزش ہو گئی وقت عصر دی نماز دا ٹائم تھی ویندے پیشی تو گھن کے دیگر دیا نماز تک بندے کو جتنے گناہ تھے گناہ دی وجہ تو جہنم دی آگ بھڑک دی رہی جڑے ویلے بندہ دیگر دی نماز پڑھ دے نماز پڑھن دے بعد اللہ او دے گناہ دی وجہ تو جہنم دے اندر بھڑکنا لی آگ نوں بجھا چھوڑی دن وقت عصر دی نماز بعد وقت اپنے کام میں چلا گیا شام دی نماز تک جتنے گناہ تھے تے اگ بھڑا کو تھی مغرب دی شام دی نماز پڑھ سی نماز پڑھن دی وجہ نال اللہ عصر تو شام تک جتنے گناہ کیتے تے اگ بھڑک دی پئی شام دی نماز پڑھن نال اللہ اس اگ نوں بجھا چھوڑی دین شام دی نماز تو بعد عشاء دی نماز تک بندے کو جتنے گناہ تھی گئے گناہ دی وجہ تو جہنم دی اگ بھڑا کوٹھی جڑے ویلے عشاء تے خفتہ دی نماز پڑھ دے نماز پڑھن دی وجہ تو اللہ کریم جہنم دی اگ نوں بجھا چھوڑی دن اے جہنم دی اگ نماز بجھا سکتی ہے اس واسطے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا انسان آپ اگ پیا بھڑکیں دے گناہ کر کرتے آپ اگ بھڑکائی سے اس اگ نوں بجھے سی تب نماز بجھے سی دوجا گروہ جڑا اللہ دی عدالت قیامت دی پیش تھی سی اللہ انہاں نوں جانوراں شکل دے کے اپنی عدالت وچ کھڑنا سی اے کیڑے لوگوں سے مدنی کریم نے فرمایا اے او لوگ ہیں جڑے نمازاں دے وچ سستی تے غفلت کریندے ہن اہم فریض ہے صرف عقیدہ توحید کافی نہیں ایمان تو بعد عقیدے تو بعد عمل بھی ضروری ہے کیونکہ ایمان دے پودے نو قائم رکھنا ہے تے باقی رکھنا ہے تے اسے عمل رکھنا ہے نا جڑے پودے نو لا کے تے نظر انداز کر چھوڑو پانی نہ لاؤ او بوٹا سوک ویندا ہے ایمان تے عقیدے تو بعد اگر عمل دا اس نو پانی نہ لے سو تا آخر ایمان دا بوٹے سوک ویسی اس واسطے جیوے ایمان دی محنت اس تو اہم اس تو بعد والعمل دی محنت ہے اور عمل وچوں اہم ترین رکن اسلام دا ستون تے بنیاد ہے تا نماز ہے اس واسطے کچھ اللہ پاک نے قیامت دن لوگاں نو سجدے دا حکم دیونا ہے کہ میرے دربار وچ تساں سجدہ کرو جنہ لوگوں عادت نماز دی پابندی کریں اپنے طرفوں پوری ہمت کر دیں کہ میرے کو نماز چھٹنی نہیں چاہی دی اتھے انہاں اللہ دے دربار جو سجدہ کرنا ہے اور ایک کامیابی دی دلیل ہونی ہے تو جڑے اتھے کرتن جو سریہ پائی ودن اذان تھی دی راسی پروائی کونی نماز پڑھنی ہے کہ نہیں ساڑھے گھرہ جو نماز تر گئی ہے
اتھے اللہ سے کرو سجدہ، دنیا چ غفلت رہی ہے اتھے سجدہ کوئی نہ کر سکتے۔ سنو اللہ دا قرآن، سورت دا نام سورت القلم تے آیت نمبر 42 تے 43۔ اللہ کریم نے فرمایا یوم یکشف عن ساق، جس دیاڑے ہر شے دی حقیقت کھول دیتی ویسی، وَيُدْعَوْنَ إِلَى السُّجُودِ، لوگوں کو سجدہ ویسی آؤ سجدہ کرو، سجدہ کرو۔ اللہ کریم نے فرمایا کچھ لوگ فَلَا يَسْتَطِيعُونَ، طاقت بھی نہیں جو سجدہ چا کرن، طاقت بھی نہیں جو سجدہ چا کرن۔ اتھے طاقت ہے تے سجدہ نہیں کیتا، اتھے طاقت بھی اللہ چھک گھنسی، گردن دے وچ اللہ سختی پیدا کرنے سی، بندہ تلا تھی وہ لگ سی تے نہ تھی سکسی۔ خاشیت الابصارہم، ڈاڈی شرم ساری تے ندامت آ گئی ہے، میں تا سجدہ نہ کر سکدا، اللہ میری گردن نکڑا چھوڑیے۔ ترحقہم ذلہ، بندہ ذلیل تے خوار تھیا کھڑا سی، اللہ کریم فرما سی وَقَدْ كَانُوا يُدْعَوْنَ إِلَى السُّجُودِ، دنیا دے اندر تینوں نماز دی دعوت دیتی ویندی آئی، سجدے دی دعوت دیتی ویندی آئی، وَهُمْ چنگا بھلا سالم تے تندرست ہے، جوانی بھی تیرے کول تے صحت بھی تیرے کول، چنگا بھلا ہو کے سجدے نہ کرے دا ہوندا، نماز دے قریب بھی تو نہ آندا ہوندا۔ آج میں اللہ تینوں سجدے دی طاقت نہیں دیونی، تیری گردن نکڑا چھوڑے سا، اتھے تو آکڑ خان بنا رہ گیا، اتھے تو سجدے نہیں کیتے۔ مؤذن آتا رہی ہے حی علی الصلاۃ، آؤ لوگوں نماز کی طرف، حی علی الصلاۃ، آؤ لوگوں نماز کی طرف، حی علی الفلاح، آؤ لوگوں کامیابی دی طرف۔ پانچ وقت صدا آتی رہی ہے، پانچ وقت آواز آتی رہی ہے، اذان نے بڑا اعلان کرتا رہ گیا، آؤ نماز کی طرف آؤ۔ تو بیٹھا رہ گیوں، تینوں پرواہ بھی کوئی نہیں، کوئی سدن والا مینوں کھڑا سدی دے، بے پرواہ تھی کہ بیٹھا رہیوں۔ اس واسطے دنیا چ طاقت آئی تے صحت آئی، دنیا چ کر سکتا ہے تے نہ اٹھی کے آندا۔ آج اللہ فرماتا ہے فلا یستطیعون، آج میں طاقت نہیں دیونی، تیری گردن دے اندر سریا ٹھوکنے سے آج سجدہ نہیں کر سکتا۔ ٹائم ہے نا، ٹائم کما چھوڑے، غفلت دے اندر، سستی دے اندر ساری زندگی گزار چھوڑیا، بچپن بھی گزر گیا، میاں جوانی بھی گزر گئی، صحت کا دور بھی گزر گیا، ساری زندگی غفلت دے اندر۔ اے نماز پڑھتا تے شروع کرینا، اے کم مک ویسی تے نمازاں پڑھسا، اے کم کر کھنا تے نمازاں پڑھسا، تے غفلت دے وچ عمر گزاری تے نہ سوچیا یار بیگانا، تے غفلت دے وچ عمر گزاری تے نہ سوچیا یار بیگانا۔ درندے جاگن پرندے جاگن ایک سام گیا تو انسانا، آسن قبران تے پوسن خبران، کیوں غافل تھے، کیوں غافل تھے دیوانا، کر یاد خداوند باری کو بے سمجھ تو انسانا۔ سویرے سویرے دا ٹائم ہوئے، درختاں دے پکھی بھی چہ چاہ کے اللہ دا ذکر کریں دے بیٹھے
ساری زندگی گزار چھوڑی، صحت دا زمانہ گزر گیا، جوانی دا زمانہ گزر گیا، اس واسطے اللہ فرماسی صحت بھی ہایا جوانی بھی ہایا، سجدے کر سجدہ تے نانی کیتے اس ویلے تو چنگا بھلا ہے، اس واسطے آج قیامت دی میں اللہ سجدہ کرن دی طاقت نہیں دیونی۔ بڑا بد قسمت ہے جڑا غفلت وچ پوری زندگی گزار چھوڑی، اکھا بند ہو گیا، دولت دا نشہ چڑھ گیا، جوانی دا غرور سوار تھی گیا، پیسہ آ گیا، دولت آ گئی، انسان وچ گھمنڈ آ گیا، اللہ دے سامنے سر نیواں کرنا گوارا نہ کیتا۔ انسان دی عظمت تے سے متھے ٹیکنے چھے، حدیث پاک چاہے جڑ ویلے انسان اللہ دا سجدہ کر دے، ابلیس اس ویلے ماتم کر کے آدھے یا اللہ انسان میں نو حکم دیتا یا سجدے دا، میں انکار کر کے دوزخی بڑا بتا، ہاں انسان نو سجدے دا حکم دیتا ہیا انسان سجدہ کر کے جنت وارث بڑا بتا ہے۔ انسان دی عظمت اسے سجدے وچ اللہ رکھی، پھلدار درخت آکڑا کھڑا ہوندے یا نیواں تھیا پیا ہوندے، جھکا پیا ہوندے نا، جس بوٹے تے مالٹے سنگترے زیادہ ہوئے اس بوٹے دیاں درخت دیاں لڑیاں آکڑیاں نہیں کھڑیاں ہوندیاں، جھکیاں کھڑیاں ہوندیاں، پھلدار درخت جھکیاں کھڑیاں ہوندیاں۔ انسان دی عظمت جتنا انسان جھکدا ویندے اتنا اللہ دے ہاں انسان نو عظمت تے مقام ملدا ویندا ہے۔ سارے گھر جو نماز ہی ختم ہو گئی، نہ گھر دیا عورتیں پڑھیں تے نہ گھر تے مرد پڑھیں، اس تو وڈا بد نصیب تے بد قسمت انسان کیڑا ہو سکتا ہے۔ محل تے ماڑیاں بڑا چھوڑے جے گھر وچ نماز نہیں تا کب کی کوئی نہیں، جھونپڑی ہوئے اس سچ زندگی بسر کر رہے نمازی سمجھے چا میں تا محل وچ زندگی پیا گزری تا، کس طرح دولت، کس طرح دولت، دولت اے مال و دولت تا فرعون تے قارون کو بھی بہت ساری آئی، نجات پا گئے نو، یہ غرق ہونے لگا قارون، میرے خزانے اللہ فرماتے میں نو تیرے خزانہ دی کوئی ضرورت نہیں، جی میں اس نو اللہ زمین چ لہا چھوڑا خزانہ نو بھی نہ لہا چھوڑا۔ اصل تا دولت خزانہ ہے وہ عبادت ہے، اے خزانہ اکٹھا کر، وہ کیڑا خزانہ ہے جڑا اتھے رہے وجنے نال آونے ہی کوئی نہیں، لیکن اے نماز والا خزانہ اتھے ہی نال ہے، مرن تو بعد ہی نال ہے تے حشر چی نال ہے۔ اے خزانہ ہیو جی ہوئے نا قیمتی خزانہ جڑا بندے دے نال رہے وجنے کلی وکھرا اتھے تار سے تھے رہے وجنی ہے۔ اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھی، سکندر جب چلا دنیا سے تو دونوں ہاتھ خالی تھی، مرن دے ویلے سکندر آکھے میں مر ونیا میں کفن دیوائے، کفن دوتے میرے ہاتھ انہیں کر کے رکھا ہے چکاٹ کے باہر، تاکہ دنیا ویک کے نے جڑا دنیا دا بادشاہی خالی ہاتھ پیدا پی ہے۔ بھامیں بگلہ چرائے تے بھامیں جھونپڑی چرائے، مرن تو بعد لباس لوہاں دا ایک کوئی تے ٹھکانہ قبر علوی لوہاں دا ایک کو لیے کوئی فرق نہیں ہونا۔ یہ جی دولت بڑا جڑی دولت اتھے ہی نال ہے تے اتھے ہی نال ہے، او ہیا خزانہ نماز اللہ، نماز اللہ جے نماز دی پابندی چا کیتی اے جی دولت خزانہ ہے اتھے ہی نال ہے تے اتھے ہی۔ حدیث پاک سنو، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ جڑے ویلے نماز شروع کریں دے بندے دے کیتی ہوئے سارے گناہاں دی اللہ کٹڑی چا بنی دے تے کٹڑی بن کے نمازی دی اللہ سر تے چا رکھیں دے، بندہ کھڑا نماز پڑھتا کٹڑی ساری گناہ والی اللہ سر تے چا رکھی، وقت بندے رکوع کیتا، وقت بندے قومہ کیتا، وقت جڑے ویلے بندہ سجدت گیا او کٹڑی گناہ والی ڈھائے گئی، نماز پڑھتا ریا تے پڑھتا ریا۔ امام الانبیاء محبوب کبریا صلی اللہ علیہ وسلم
وسلم نے فرمایا جڑے ویلے بندہ نماز مکمل کر کے دے گناہاں تو پاک تے صاف تھی ویندے او گنڈی ٹھائے گئی گناہ والی حدیث پاک دا مفہوم ہے اللہ دی عدالت وچ دوسرا گروہ جانور بن کے آئے کھڑے قیامت دی کیوں اللہ دے پیغمبر کیوں جانور بنے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے نماز جو سستی کری دے ہن سبق یاد ہے نا نماز جو سستی اکا نہ پڑی کئی پڑی نہ پڑی ٹائم تے نہ پڑی با جماعت نہ پڑی بات بے نمازی بڑھ گیا مرد عورت اللہ دے دربار انسانی شکل نال نہیں پیش ہو سکتے جانورہ دی شکل ہے مدنی کریم دا فرمان ہے حدیث پاک سنو حضرت موسیٰ علیہ السلام کول عورت آئی اللہ دے کلیم ڈاٹا گناہ تھی گیا بہت بڑا گناہ تھی گیا کب دی کھڑی فَحَلِّ مِن توبہ توبہ تھی سکتی ہے کہ نہیں ایڈا بڑا گناہ اللہ معاف کرے سی کہ کوئی نہ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا کہ را گناہ اکھے میں غلط قدم اٹھایا حضرت موسیٰ علیہ السلام نے غصہ آ گیا اتنا بڑا گناہ کی تئی اکھے اللہ دے کلیم اکو تے دگل سنو غلط قدم اٹھاون دی وجہ تو میرے پیٹ دے اندر بچہ آ گیا حضرت موسیٰ علیہ السلام دا غصہ چہرہ سرخ تے لال ہو گیا اکھے اکو تے سنو اس تو بھی بڑا گناہ وقت ہوتے میرا بچہ پیدا ہو گیا حضرت موسیٰ علیہ السلام غصے دی وجہ تو پسینے نال شراب اور ایو بڑا گناہ اتنا بڑا گناہ عورت کب کے رو کے آنکھن لگی اللہ دے کلیم اس تو بھی بڑا گناہ میں شرم دی وجہ تو معصوم بچے دی گردن توڑ کے دے قتل چا کیتا اللہ دا پیغمبر ہے جلال دے اندر آگئے دفع جا میری مجلس وچوں اتنا بڑا جرم تے گناہ کر کے آئی اللہ دا عرش ہلا کے آئی کھڑی اتنا بڑے گناہ دی معافی کی ہو سکتی ہے عورت نو تو بھگا دیتا عورت باہر آئی تھوڑی گئی دیر گزری سارے فرشتہ دا سردار جبرائیل آ گیا اللہ دے پیغمبر موسیٰ کلیم بہت بڑا گناہ بے حیائی دا کم کرنا وقت معصوم بچے دی گردن توڑ کے قتل کرنا اس تو بڑا گناہ کیا اس تو بڑا کوئی گناہ نہیں ہوتا حضرت موسیٰ علیہ السلام حیران بہت بڑے گناہ ہیں جبرائیل آکھن لگا اللہ کریم فرما دے غلط قدم اٹھاونا بہت بڑا گناہ معصوم بچے دا قتل کرنا اس تو بھی بڑا گناہ تے فرض نماز جان بجھ کے چھوڑ دیوڑا اس تو بھی بڑا گناہ اسا کیڑی خیالت چکرچ ودے ہیں زنا تو بڑا گناہ ہے جان بجھ کے نماز چھوڑ دیوڑا معصوم بچے دی گردن مروڑ کے قتل تو بڑا گناہ ہے فرض نماز دا جان بجھ کے چھوڑ دیوڑا سب ابلیسی پٹیاں پڑھائی ہوئی ہیں ابلیس کے ہوتے فرض نماز چھوٹ بنجے انہاں دوہاں کمت ہوں نماز دا چھوڑنا یہ بڑا گناہ ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری اللہ دی عدالت وچ کچھ لوگ حیوانہ دیاں تے جانوراں دیاں شکلاں وچ آسے کیڑے لوگ ہیں اللہ دے نبی آپ نے فرمایا جڑے نماز وچ کی کردے ہن سستی کردے ہن مستورات کارے چھے یا تا نماز پڑھی بھی کوئی نہ پڑھی تا اکثر دی ہوندی کو نہیں نہ خط پالش لگی ہوئی ہے نہ وضو ہوندے تے نہ غسل اس نماز پڑھی نماز تو کو نہیں تھی ہوتا پاک ہی نہیں یا لباس باریک نماز کوئی نہیں ہوئی دوپٹہ اتنا باریک سر دے بال نظر آوے تاوی نماز کوئی نہیں تھی ساری ماما بھیڑا دے سر تو دوپٹہ بھی اتر گیا جسم تو برقع اتر گیا لباس حدہ ہو گیا مسلمان ہے
اسا اللہ کو جنت دی کلمہ پڑھ کے ٹکٹ کی دیو یہ کہ عمل کرو تے بھاویں نہ کرو. سارے گھر چ کیوں نماز کو نہیں؟ ساڑی ماں، ساڑی بہن، بیٹی، بیوی، گھر دیاں مستورات کیوں نہیں نماز پڑھ دیا؟ نہیں نماز پڑھی. مردے عورتیں اللہ دی عدالت وچ انسان نالا چہرہ گھن کے نہیں جا رہا، جانوراں دی شکل گھن کے جا رہا. مدنی کریم دا فرمان ہے صلی اللہ علیہ وسلم. انسانی شکل اللہ تبدیل کرنے سے، شکل تبدیل ہو کے اللہ دی عدالت میں پیش ہو سکتا. واپس اور سبق دے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوسرا گروہ نماز دے اندر سستی کرنا لے، نماز دے اندر غفلت کرنا لے، بالکل نماز نہیں پڑھنی، کچھ پڑھنی اندھے کچھ نہیں پڑھنیاں، ادھیاں ٹائم تے نہ پڑھنیاں، اذان تھی دی راوے غفلت اچ ٹائم گزارا بنی. اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے وفات دے وقت نماز دی تاکید کی تھی، اور بھی کئی وسیع تاکیدہ کیتیاں، لیکن ایک آپ دی وصیت ہے الصلاۃ. موت دے ٹائم، وفات دے ٹائم ہمیشہ اہم چیز دی تذکرہ ہوتا ہے، اہم چیز بیان کیتی ویندی ہے، جس دی وصیت ہوئے، تاکید ہوئے. عام چیزیں نہیں ہونیاں، خاص چیزیں ہونیاں. آپ نے بہت ساری وصیتاں کیتیاں، اے کرنا، اے کرنا، اے کرنا. انہاں وصیت اندر اے بھی ہے کہ الصلاۃ، نماز دا خیال کرنا ہے، نماز دا خیال کرنا ہے. اللہ دے نبی فرمایا قرۃ عینی فی الصلاۃ، اے نماز میری اکھاں دی ٹھنڈا کے تے دل دا سرور ہے، دل دا سرور ہے. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے نماز دی تاکید فرمائی ہے، اور اتنے تک فرمایا کہ جڑے لوگ مسجد وچ آ کے نماز نہیں پڑھتے، میرا دل کردا کہ میں کسی نو مسلے تے کھڑا کرا چا کہ تو نماز پڑھا. جڑے فرض اپنے گھراں دے وچ پڑھدے میں ونج کے انہاں دے گھر نو اگ لا رہا. رحمت بھرا پیغمبر ہی ہوئی تمنا کرے، رحمت بھرا پیغمبر. یہ کوئی چھوٹا جی امر ہے. سب تو پہلے بنیاد ایمان دی، اسلام دی کلمہ، تے کلمے تو بعد دوسرے نمبر تے آپ نے فرمایا اقام الصلاۃ. حالانکہ باقی چیزاں بھی ہیں، رمضان دا روزہ ہے، جہاد ہے، زکوٰۃ ہے، بہت سارے دین دے احکام ہیں، لیکن ایمان تو بعد آپ نے اسلام دی بنیادہ وچوں دوسری گویا بنیاد، مڈ، اساس آپ نے نماز کو قرار دیتا ہے. اس واسطے نماز دی پابندی مرداں عورتاں واسطے انتہائی ضروری ہے. مرداں واسطے فرائض مسجد وچ اور با جماعت نماز پڑھے. ایک نماز پڑھ سی ایک نماز ہو سی. اگر با جماعت نماز پڑھ سی ایک حدیث 27 نماز اس پڑھیا گویا، ایک حدیث چاہے 25 نمازاں پڑھیا، 25 گنا یا 27 گنا نمازاں دا درجہ ود پہتا ہے. ایک مزدور نو جو بندہ آکھے 8 گھنٹے کام کر تے میں تینو 1 روپیہ دے سا، دوجا بندہ آکھے جڑا میرا کام 8 گھنٹے کرے سی میں اس نو 27 روپے دے سا، 1 روپیہ آلے درویسو یا 27 روپیہ آلے درویسو، 27 روپے. دنیا وچ اسا اپنا نفع گھاٹا سمجھیتے ہیں، آخرت دے معاملے کیوں نہ سمجھیتے کہ گھر وچ فرض پڑھے یا جماعت تو چکا کے پڑھے تا او ایک نماز ہے تا ایک کی لکھی گئی ہے نا. اور اگر با جماعت نماز پڑھی تا انہیں سمجھے جا 27 نمازہ دا ثواب حاصل کی تھی کھڑا ہے. اس واسطے نماز نو وقت تے پڑھنا تے با جماعت پڑھنا. گھر دے افراد تو بچے ہیں، بچیاں ہیں، مستورات ہیں، پوچھ کچھ کرنی چاہیے دیئے. ہاں بے تو نماز پڑھی حدیث پاک کے چاہے قیامت دے دن سب تو پہلے گھر دے سربراہ تو اللہ سوال کرنا ہے کہ تو گھر دوتے سردار ہے، سرداری ہے تیری نگہبان ہے، انہا دین تے کتنا عمل کیتا.
بیوی ماں تحت اولاد ہاتھ تلے او آنکھا منی دیئے اس واسطے تے انہوں نے کتنا دینداری والے پاسے لایا الا کلکم راع و کلکم مسئول عن رعیتہ خبردار تسا سربراہ ہو تے سربراہ تو اس دی رعیت دے بارے قیامت رو پوچھ پوچھتی ہوئی ہے گھر دا ماحول نیکی دی طرف رغبت گھر آلن دینداری دا علم خود اللہ دا قرآن آدھے قو انفسکم و اہلیکم نارا آپ بھی جہنم دیا تو بچو تے اپنی اولاد کو بھی بچاؤ اللہ نے خود اپنے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا میرا سونا پیغمبر اپنے اہل و عیال نو نماز دا حکم نے ایک دعوت ایک حکم دعوت اچ نرمی ہوندی ہے حکم اچ سختی ہوندی ہے وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ حکم کر حکم سختی نال تے آپ خود بھی اس دوتے قائم تھی وان پاکوان اس واسطے اللہ دے محبوب نے فرمایا جے بچہ تیرا بچی یا بچہ جے عمر 7 سال تھی گئی ہے 7 سال تک اس نو تے نماز دے لفظ یاد کروا چھوڑنے یہ تیری ذمہ داری ہے بچہ 7 سال دا ہوئے اس نو پوری نماز دا آمنا اے ماں پیو دی ذمہ داری ہے اس تو بعد وہ پڑھتا رہے نماز تے اللہ دے نبی فرمایا جس ویلے 10 سال دا بچہ بچی تھی بنے ہون اگر نماز نہ پڑھے تو اگر تینوں لتر پولا چاونا بھی پوے تا مارنا پوے تا بھی پچھا نہ ہٹے مار کے پڑھا اے نبی سونے دا فرمان ہے حکم ہے جڑے بچے نو 7 سال دی عمر ہے نماز پڑھا دیتی گئی ہے تے وہ مسلح تے کھڑو کے نماز پڑھتا کھڑے تے 10 سال تھی گئی ہے تے اس کو پتہ ہے کہ نماز نہ پڑھی ابے مارنا کھلے لگنے روٹی نہیں لبڑی آج وہ نماز دا پابند تھی گیا وہ وڈا ہو کے وہ والدین دی فرما بردار بڑھ سی وما علینا الا البلاغ المبین